مل جاوے او جنتی ہے جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے توجہ رہے بھاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے بھاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے پڑھ لو ایک بار بلا مولا سرکار دے نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ صدق اللہ مولانا العظیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال حضور دی ذات تے درود شریف پڑھو انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام قابل صد احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں پیکر اخلاص ہر دل عزیز شخصیت برادر عزیز محترم میاں راشد منیر صاحب انہاں دے پیار برے حکم تے محترم جناب فوجی محمد اقبال صاحب حضرت مولانا عطاء المحسن صاحب انہاں دی پیار بری پرخلوص دعوت تے دین دی نسبت نال پہلی مرتبہ توڑے اس علاقے دے اندر حاضری دا موقع نصیب ہوئے دعا کرو کہ اللہ میری توڑی حاضری قبول فرمائے اوہ پتر اوہ بیٹا تو کہاں کھاتا ہے بیٹا کھڑا ہو جاؤ کھڑے ہو جاؤ آپ کھڑے ہو جاؤ شاباش انہوں نہیں تو کھڑا ہو جاؤ اور تو بھائی جان تو اور پرویز مشرف تو کھڑا ہو یار ادھر آجا بیٹا ادھر آجا جانا ادھر آجا شاباش کسی بابے دے بس پاؤ اے جڑے نیانے بیٹھے ہونے بیٹا تسی جے تسی بولنا ہے تو پھونے چلے جاؤ پیچھے جے چپ کر کے بیان سننا ہے تو پھر ٹھیک تو تھوڑا تھوڑا قریب ہو جاؤ باہر سیانے بندے باہر بیٹھے نہیں نیانے اندر بیٹھے کچھ نہیں ہوندہ آجو تھوڑا تھوڑا قریب ہو جاؤ ماشاءاللہ سارے حضرات ثواب دی نیت نال حضور دی محفلی تھوڑا تھوڑا قریب ہو جاؤ ماشاءاللہ
باہر والے ساتھی اگر ہمت فرماؤ تو اندر دیدار کراؤ اپنا بھائی، اندر کافی جگہ خالی ہے، بس کیمرے نے ملی۔ باہر والے ساتھی جوان حضرات اندر آ جاؤ، جگہ ہے، بیٹھو گے تو مل جائے گی جگہ، ہے دیکھو کنی جگہ پہ ہے، ماشاءاللہ۔ آؤ بیٹا آؤ، شاباش۔ ہر محفل دے اپنے آداب ہوندے نے۔ ایک مرتبہ پھر درود شریف پڑھو۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا محمد مبارک وسلم۔ گرامی قدر خوبصورت محفل ہے، اس واسطے کہ ساڈا نبی سب تو زیادہ خوبصورت، جدو میرے آقا سب تو زیادہ خوبصورت نے تے انہاں دی یاد جڑی محفل ہوئے وہ بھی تے خوبصورت ہوندی ہے، بلکہ جدو میرے نبی جیسا کوئی نہیں، کو سمجھے ہو گل، جدو کوئی میرے نبی جیسا نہیں اور میرا نبی کسی جیسا نہیں، وہ بندہ بولے جدا عقیدہ ہے کہ نبی نہ ساڑھے ورگ ہے نہ بڑے پرا ورگ ہے، میرے نبی جیسا کوئی نہیں اور کوئی میرے نبی جیسا نہیں اور میرا نبی کسی جیسا نہیں، حضور جیسا نہ آیا ہے نہ آنا ہے، نہ اللہ بنایا ہے نہ بنانا ہے، تے جڑا کبھی آنا ہے سمجھو کانا ہے۔ پھر آکھاں حضور جیسا اللہ نے نہ بنایا ہے نہ بنانا ہے، میرے نبی ورگا نہ آیا ہے نہ آنا ہے، تے جڑا نہ مننے ہو تھوڑے بولے ہو لگتا ہے گوانڈ گوانڈ کوئی چکر ہے، مسیح تے بول پو باہر پہمیں چاول کھاندے رہی ہو، او کانا ہے جہنم دا دانا ہے۔ میرے نبی جیسا تے اللہ نے کوئی نبی نہیں بنایا، تیری میری کیا مجال ہے کہ حضور نو کوئی اپنے، ویسے آج تک میں نہیں سنیا کہ کسی نے حضور نو اپنے ورگا آکھیا ہوئے، ہاں مولویاں تو سنے ہیں جی فلانے حضور نو اپنے ورگا کہندے نے، میں اتنی دیر ہو گئی ہے تے میں پوری دنیا پھریا، یورپ میں پھر کے آیا، میں نو آج تک وہ بندہ نہیں لبیا جنہیں حضور نو اپنے ورگا آکھیا ہو، باقی الزام ہے لائی جاؤ، ایسے لیٹر باکس نو پالی جاؤ۔ میرے آقا تے آقا رہ گئے، خدا دی قسمیں میرے محمد دے بلال ورگا ہور ماں بلال نہیں جمنا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرا اور میرے بزرگاں دا عقیدہ ہے حضور جڑی صدی وچ آئے نا، او صدی جیسی صدی کوئی نہیں، صدی دے جڑے سال آئے او سال جیسا سال کوئی نہیں، سال دے جڑے مہینے وچ آئے اس مہینے جیسا مہینہ کوئی نہیں، مہینے دے جڑے ہفتے وچ آئے اس ہفتے جیسا ہفتہ کوئی نہیں، ہفتے دے جڑے دن آئے اس دن جیسا دن کوئی نہیں، دن دے جڑی رات وچ آئے اس رات جیسی رات کوئی نہیں، رات دے جڑے حصے وچ آئے اس حصے جیسا حصہ کوئی نہیں، اور حضور جڑے ملک وچ آئے اس ملک جیسا ملک کوئی نہیں، ملک دے جڑے شہر وچ آئے اس شہر جیسا شہر کوئی نہیں، شہر دی جڑی گلی وچ آئے اس گلی جیسی گلی کوئی نہیں، گلی دے جڑے مکان وچ آئے اس مکان ورگا مکان کوئی نہیں، مکان دے جڑے کمرے وچ آئے اس کمرے جیسا کمرہ کوئی نہیں، کمرے دے جڑے حصے وچ آئے اس کونے جیسا کونا کوئی نہیں،
تے حضور اس کونے چ بیٹھی ہوئی جس اماں دی جھولی وچ آئے اس ماں ورگی ماں کوئی نہیں. حضور تے حضور رہ گئے. حضور دا زمانہ سب تو آلہ. وہ گھڑی آلہ جس گھڑی وچ حضور آئے. سوال پیدا ہوتا ہے بھئی سارے دنہ دا سردار اللہ بنایا ہے جمعے نو, حضور آئے نے پیر نو. مہینہ بنایا ہے آلہ رمضان المبارک نو, حضور آئے نے ربیع الاول. یا اللہ دی کی وجہ میں نے انجھے لگتا ہے اللہ فرماندا ہے جے میرا نبی ہوندا نا رمضان تے لوکاں آکھنا سی دشمناں نے منکراں نے گستاخاں نے بے ادباں نے کہ جدو لوکی نبی دی شان بیان کرن گے آکھن گے تواڈے نبی دی اپنی شان تھوڑی ہے. یہ جڑے مہینے چاہیا نا وہ مہینہ شان والا سی, لہذا تواڈا نبی شان والا ہو گیا کیونکہ مہینے شان والے چاہیا. تو اللہ نے فرمایا محبوب تو رمضان وچ نہ آ, تو آ ربیع الاول تاکہ دنیا نے پتہ لگ جائے میرا محمد رمضان دی وجہ تو نہیں چمکیا, رمضان بھی میرے محمد دی وجہ تو چمکیا ہے صلی اللہ. دن جمعہ دا سردار سارے دنہ دا حضور پیر نو آئے. اگر حضور جمعہ نو آؤں دے لوگ آکھنا سی جمعہ دن برکت والا ہے, تو اڈے نبی دی اپنا برکتاں تھوڑیاں نے. یہ تی جو آیا جو برکت والے دن نے چے فرمایا سونے ہیں تو پیر نو آ تاکہ دنیا نے پتہ لگ جائے جمعہ دی وجہ تو محمد نہیں چمکیا, محمد دی وجہ تو جمعہ چمکیا ہے صلی اللہ علیہ وسلم. اور سر تو لے کے پیروں تک یاد رکھو نبی نو مننے سوچنا نہیں. جنہ سوچے ہے انہاں منیا نہیں, جنہ منے ہے انہاں سوچیا نہیں. دلیل جنہ منے ہے وہ صدیق بنے, جنہ سوچے ہے وہ زندیق بنے. نبی نو سوچنا نہیں, نبی نو مننا ہے. کیوں کوئی بندہ سوچن لگ پوے میریاں بھی اکھاں نبی دیاں بھی اکھاں, میں بھی بولا نبی بھی بولے, میں بھی چلنا نبی بھی چلے, میں بھی شادی کرا نبی بھی شادی کرے, میری بھی اولاد نبی دی بھی اولاد, میں بھی سیر کرا نبی بھی سیر کرے, میرے بھی نواسے نبی دے بھی نواسے, میرے بھی سسرال نبی. یہ سوچنا اللہ فرماندا سوچ کے بول, تیریاں صرف اکھاں نے, محمد دیاں ما زاغل بصر اکھیاں نے. مثال دے طور تے میرے نبی دی اکھاں تیریاں میری اکھاں ورگیاں نہیں. میں اگے بیکھاں میں نہیں پتا پیچھے کی ہو رہا ہے. حضور فرماندے نے جویں میں اگے وینا نا اونجی میں پیچھے وینا, ویکھ اگے رہے ہونا پیچھے دی خبر ہوندی. صحابہ نے فرمایا صفاں سیدھیاں رکھیا کرو, میں صرف اگے نہیں ویندا میں پیچھے بھی وینا. تو آکے میں بھی بولا تیری میری بولی ہو رے نبی دی بولی, کچھ آکھو یار نبی دی بولی ہو رے, تیری میری زبان ہو رے حضور دی زبان. دلیل اگلاس بنائی یار جڑا تو پٹھا کر سٹے اے پانی دا ہوئے نا پریا. میں توڑا نام نہیں لیندہ ہو سکتا ہے توڑے پتر بڑے چنگے فرما بردار ہوں, میں اپنی گل کردہ میں وچ تھوک دے آنا گلاس پانی دے تے اپنے پتر نے کہا پتر پی, انہوں نے کہا ابو جی گلاس رکھو تسی بہو گھڑیے جے میں تو لے جاؤں اس ہسپتال جتھے دماغ دا علاج ہوندہ ہے. کیوں جی وچ تھوکیا جے میرے سامنے تو میں پی لواں. میرا جھوٹا میرا پتر نہیں پیندہ, تیرا جھوٹا تیرا پتر نہیں پیندہ. حضور جھوٹا کر دے سن تے صحابہ انتظار کر دے سن. تیری میری کیا اوقات ہے. چلو گل آ گئی حضور دے جھوٹے دی ایک تحفہ دے کے آگے چلنا. حضور نے زمزم دا بھریا پیالہ منگوایا, اینج کر کے حضور نے لبا نال لایا. صحابہ نے ایک دوجہ نے کونیاں ماریاں, اے او پیر نہیں جڑا سارا پی جائے گا, اے بچائے گا.
اے بچائے گا؟ کیا خوش قسمتی ہے، ایک زمزم دوسرا نبی دا جھوٹا۔ حضور نے ایک گھٹ بھریا تے بچا کے رکھ دیتا، فرمایا بلال جی آمنہ دے لال ہو جا میرے نال۔ آگئے چک پیالہ، بلال نے پیالہ چکیا تو بلال سمجھا بھی حضور آکھن گے وانڈ دے یا مینو آکھن گے پی لا۔ آقا پیواں؟ فرمایا نہیں۔ ابو بکر نو دیاں؟ فرمایا نہیں۔ کی کراں؟ دل تے ہتھ رکھے جو نبی دیاں سنتاں دا مذاق اڑانا لے ہو، کسی انجینئر دی تقریر سن کے نبی دیاں سنتاں چھڑانا لے ہو۔ ذرا غور کرے آجے، میرے محبوب نے فرمایا اے جتوں لے آئے ہیں نا زمزم دے کنویں وچوں، جا اس پانی نو زمزم دے کنویں وچ ڈول دے۔ یا اللہ او کیوں؟ آقا او دی وجہ بھریا کھوک بھر دیو۔ فرمایا تسی تے میرا جھوٹا پیندے ہی رہندے ہو۔ ہن جڑا سبحان اللہ کہے گا انہوں سمجھ آئے گی میں کی کہنا۔ یا اللہ جل اچھی سبحان اللہ کہے آج رات خواب حضور دا دیدار ہو جائے، جڑا ہور اچھی کہے نالو دے یاراں دا بھی دیدار ہو جائے۔ یا اللہ جڑا ہور اچھی سبحان اللہ کہے جلدی جلدی مکہ مدینے دا مسافر بنے۔ اچھا کہیں سبحان اللہ نے یا کی وہ پتہ کی کہتے ہیں اسی ہو آئے ہیں۔ اللہ دے بندے بار بار جڑا چاہیے دے جا دم دم دے کنویں ڈول دے۔ آقا بھریا کھوک بھر دیو۔ میں تسی منے مینوں ویکھ کے کیا انہاں لئی جھوٹا کیوں نہ کراں جنہاں بن ویکھے محفلاں سجانیاں نے؟ انہاں لئی جھوٹا کیوں نہ کراں جنہیں بن ویکھے جانا دینیاں نے؟ آج تو بعد جڑا زمزم پیوے دیوبندی بریلوی وہابی حیاتی مماتی سماتی جماعتی نقشبندی سہروردی قادری چشتی حنفی شافعی مالکی جڑا بھی ہے، آج تو بعد جڑا زمزم پیوے وہ تسلی رکھ لے میں حضور دے لباں والا پانی پی رہا، اسماعیل دے قدماں والا پانی پی رہا۔ کیا میرے محبوب علیہ السلام دی نسبت والا پانی ہے، برکت والا پانی ہے، شان والا پانی ہے۔ حضور نے سانو ہر مقام تے یاد رکھے ہے۔ اچھا بھئی تیرے میرے لعاب جراثیم نے تے میرے محبوب دے لعاب کتنی برکت ہے۔ لعاب ایک کے تاثیرہ ہزارہ نے، اگر کسی نو سپ لڑ جائے تے لعاب اوتھے کم کر جاندے، اگر کسی دی اکھ دکھ دی ہوئے لعاب اوتھے کم کر جاندے، اگر کوڑا کھو ہوئے نبی دا لعاب اوتھے کم کر جاندے، اگر ابو قتادہ دی اکھ نکل جائے لعاب اوتھے کم کر جاندے، اگر تنہ بندیاں دا کھانا ہوئے نبی لعاب پا چڑے سینکڑا کھا جاندے نے، نہ روٹی مک دیئے نہ بوٹی مک دیئے۔ لعاب ایک کے تاثیرہ کنیاں نے بھائی۔ آجرہ تصورات دی دنیا دے اندر میں تینوں غارے سور واللے چلا۔ ایڈے ٹھنڈے مجمع نال میں کدی تقریر نہیں کیتی، تو تن پتہ ہے بھی سور لانے بڑی اوکھی ہوندی تے سور وال ٹرنا ہی بڑا اوکھا ہوندا ہے۔ تصورات دی دنیا دے اندر ایک کون بیٹھے چولی پھیلا کے، انہوں عائشہ دا بابا کہندے نے، ایک کون بیٹھے غار سور وچ چولی پھیلا کے، انہوں یار غار کہندے نے، انہوں یار مزار کہندے نے، انہوں صدیق اکبر کہندے نے، انہوں میرے آقا دا رفیق کہندے نے، انہوں ہر ویلے محمد دے نزدیک کہندے نے، انہوں عتیق کہندے نے۔ میرے محبوب علیہ السلام تشریف لے آئے نے، صدیق نے جھولی میں لائی ہے، آقا صدیق اکبر دی جھولی وچ سو گئے نے، تھلو ایک کالا نانگ موزی بیٹھا سی، انہیں حضرت ابو بکر نو پہلے آکھیا پیر ہٹا لے جان نو بچا لے۔ حضرت ابو بکر کہندے نے میں پیر نو ہٹانا نہیں، جان نو بچانا نہیں، سونے نو جگانا نہیں۔
عشق نو لجانا نہیں ہو سکے ابو بکر ساڑھے ڈنگے ہوئے پانی نہیں منگ دے حضرت ابو بکر کہہ دینے تینوں کسے گل نہیں سمجھائی بھلا میں پانی کیوں منگنا ہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ جنہیں کوثر ونڈنا ہے او تے میری چولی وچ آرام پیا کر دائے سب کہن لگا ابو بکر میں ڈنگ ماراں گا تے مر جائیں گا صدیق کہن دے تینوں اے بھی گل کسے نہیں سمجھائی کوئی مرد ہے کوٹھی ہوتے کوئی مرد ہے بنگلے ہوتے کوئی مرد ہے دولت ہوتے کوئی مرد ہے جگیراں پیچھے ورہ میں کتے مرنے تو ڈنگ مارے گا میرا سا نکلے گا تے میں ڈگا گا مصطفیٰ دے ہوتے تے دنیا نو دس دیاں گا کوٹھیاں تے مرنا ہو رے بنگلیاں تے مرنا ہو رے جاگیر تے مرنا ہو رے بدر منیر تے مرنا ہو رے میں آقا لئی اپنی جان دے جاواں گا تے جڑا حضور دی عزت واسطے مر جائے جڑا حضور دے ناموس واسطے ماریا جائے اللہ انہوں مردہ کہندہ ہی نہیں وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ حضرت صدیق اکبر نو منتاں پیا کر دے انہیں کہ ابو بکر پیر ہٹا لے ورنہ میں ڈنگ ماراں گا میرا ڈنگ بڑا مشہور ہے صدیق کہندہ ہے میرا سنگ بڑا مشہور ہے تیری جفا بڑی مشہور ہے میری وفا بڑی مشہور ہے مار لے جن نے ڈنگ مارنے نہیں 17 ڈنگ مارے کالے نانگ نے حضرت ابو بکر دی اکھیاں چوں آنسو نکلے لوکی کہندے نے درد تو رویا لوکی کہندے نے پیڑ ہوئی تے رویا لوکی کہندے نے تکلیف ہوئی تے رویا میں بھی بڑا بیان کردہ رہا جدو میں قرآن دیا ایتا وچ غوطہ لایا میں آکھیا ناوے مولوی صدیق نو پیڑ کوئی نہیں ہوئی درد کوئی نہیں ہوئی تکلیف کوئی نہیں ہوئی تو سبحان اللہ کہے میں دلیل دیا قرآن وچوں ایک نبی ہے جدا نام یوسف ہے بی بی نے ڈورے سٹے نے اللہ نے بچایا ہے گل باہر نکل گئی توجہ تے بیبیاں دے ہاتھ لگ گئی ظلم تسی کیتی بیٹھے ہو جے بیبیاں اللہ سپیکر بھی کھولی بیٹھے ہو تے اس محکمے دے شالا کوئی گل ہاتھ نہ لگے ایک قسمہ چکی جاندیاں نے تے گل دسی جاندیاں نے پتہ کی کہتے ہیں ایک تینوں گل میں دسنی ہے تے تو اگے نہ دسی وہ کہندی ہے خدا دی قسمیں جے میں اگے دس چاہوں بھئی تو اگے نہ دسی تیرے کو رہی نہیں تو آپ دسی بیٹھی ہیں تو اگے کیوں نہ دسی اگے ٹر جاندی ہے قسم خدا دی اگے نہ دسی تینوں قسم چکی جاندی نے تے گل دسی جاندی اور گل پھیل گئی مصر دیاں بیبیاں پتر تو پھر باز نہیں آیا بابا ہے تو اڑکول بچہ قابو نہیں آ رہے بیٹا تو پھر باز نہیں آیا اللہ تے نیک بنائے حافظ بنائے کاری بنائے پتر توجہ میرے والے بیٹا تو بڑا ہو کے بیٹا دین دا کام کرنا ہے انشاءاللہ جڑا شرارتی بچہ ہوندہ نا رب کو دین دا کام لہندہ لیکن اجے شرارتہ نہ کرے اللہ تینوں تے تیرے ماں پہ انہوں کٹھا عمرے تے لے جائے شرارتہ کر کے دعا لینا لیا زلیخا نو کسی نے جا کے دسیا گل او مختاریا گل ود گئی ہے انہیں دعوت کی تھی ساریاں بیبیاں مصر دیاں کٹھیاں ہو کے آ گئیاں کھانا کھلا دیتا پھل پکڑا دیتے تے نال چھریاں بھی پکڑا دیتیاں ادھروں یوسف نو کہن دیئے چڑھ چنا میں مڑ کوئی نہیں شیر پڑھنا جے سبحان اللہ لاکھی دا
اے چڑھ چنا تے کر روشن خانہ اتے ہون دور ہنیرے وچ اڈی کان راہی تک دے اے شوق جنانو تیرے منت کر کے ہاتھ جوڑ کے کہن دیئے یوسف ایک میری باہر آ جا ایک جھلک دکھا جا تاکہ میری جان چھٹ جائے ادھر بیبیاں نے پھل پکڑے نے ہاتھ وچ چھریاں پکڑیاں نے ادھروں حضرت یوسف نکلے نے ایویں چہرے تو تھوڑا جا پلو ہٹایا ہے ایک جھلک مصر دیاں بیبیاں نے حضرت یوسف ول ویکھیا اللہ دا قرآن کہندا ہے فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن فقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم جدو ایک جھلک یوسف دی ویکھیے پھل کٹن دی بجائے اپنے ہتھاں تے چھریاں چلائیاں تے پیڑ نہیں ہوئی درد نہیں ہوئی ہن میرا توجہ نال جملہ سنتے پہنچ میں کی کہنا چاہنا جنیاں یوسف نو ویکھیا تے ایماندار بھی نہیں سی کافرہ عورتاں یوسف نو ویکھن تے ہتھاں تے چھریاں چلن تے پیڑ نہ ہووے صدیق دی جھولی یوسف نہیں یوسف دا امام نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ شان سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل یوسف صدیق دی جولی وچ یوسف نہیں میرے آقا نے صدیق نالے ڈنگ کھائی جاندہ ہے تے نالے کہندہ ہے سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے ساڑی بھی عید ہو گئی نانا حسین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے سبحان اللہ دی چھل آوے اگلی گل آوے صدیق اکبر کی آنکھوں سے آنسو نہ نکلتے تو اللہ صدیق دے رون دا ملک میں پاندہ میں پاک چہرے تے پاک آنسو گرے اے او چہرہ ہے کہ میرے نبی دے وجود تے اللہ گندی مکھی نہیں بہن دیندہ گندی مکھی نبی دے وجود تے نہیں بہندی کیونکہ پلیت ہوندی ہے ناپاک آنسو نبی دے چہرے تے ڈگ سکتے نہیں صدیق بھی پاکے نبی دا چہرہ بھی پاکے تے صدیق دے ہنجو بھی ایتھے بولن دا رواج کوئی نہیں چلو سارے نہ بولو جے داقید ہے صدیق دے ہنجو بھی نبی دا چہرہ بھی تے صدیق بھی پاکے جڑا نہیں مندہ پتہ نہیں وہ تسی آپ پہ آنکھوں میں نہیں کہندہ حضور نے اکھاں کھولی ہون حضور نو صدیق اکبر انج دیکھ رہے میرے والے ویکھے حضور نے اکھاں کھولی صدیق حضور وال ویکھے صدیق حضور وال ویکھے حضور صدیق وال ویکھے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے تے میاں صاحب کہتے ہیں جے کسے دا اے میاں صاحب نہیں میاں محمد بخش
صبح تسی یہ کہہ دینا میاں صاحب تسی بھی شاعر ہو گئے ہو. جے کسے دا یار نہ منے تے یار مناون اکھیاں جے کسے دا دل دید نو ترسے تے دیدار کراون اکھیاں. ابو بکر روندا کیوں ہے آنسو کیوں آئے نے آقا کوئی موزی ڈنگ پیا مار دائے فرمایا ارے کر. صدیق نے زخم دکھایا حضور نے لعاب لگایا زہر دا سر. اے کون علیے شیر جلیے حق دا ولیے نبی دا ویرے روشن ضمیرے صحابہ دا مشیرے بڑا باضمیرے لکھی قرآن دی تفسیرے دسی مولوی شبیرے علی ساڈا پیرے جڑا نہیں مندا او دے ڈڈ وچ پیڑے. آکھو علی علی ہے کہہ دیو وہ کچھ نہیں ہوندہ یار کہہ دیو نہیں جڑا مندہ ہے وہ بولے جڑا نہیں مندہ وہ تشریف لے جائے 4 دفعہ کہہ دو علی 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 جیسا بھی کوئی نہیں. میرے محبوب پر مدنے کتے علی نظر نہیں آ رہا یا رسول اللہ علی آج مشکل ہے علی تے مشکل آئی ہے تے علی بڑی مشکل ہے کیوں جی اک دکھ دیئے تے انی سوچ گئی کہ کھل دی نہیں. فرمایا جا ابو بکر بلا لیا علی نو. حضرت صدیق اکبر گئے توجہ صدیق اکبر نے فرمایا یا علی بجی تھے بندہ وہ تھے آکھی دے یا علی. حضرت علی نے اکھن کھولی کی گل لے فرمایا حضور بلا رہے نے. کڈا خوش نصیب علی ہے جنہوں حضور بلا رہے ہیں حضور بلا رہے نے. ابو علی نہیں آکھیا میں تے بڑا بیمار ہاں مشکل ہے اکھاں نہیں کھل دیاں لہذا حضور نو آکھو تسی آ جاؤ. علی نے آکھیا مردہ مر جاویں نبی نو نہ بلاویں اوکھا ہویں تاویں در تے جاویں سوکھا ہویں تاویں در تے جاویں. تے جڑا سبحان اللہ اچھی آکھے انہوں اللہ نبی دے در تے لے جائے. ایک شعر تھے آگیا ہے بڑا پرانا چلو میں توڑے اتے پڑھ دینا ہے ہوں توڑے اتے پڑھنا توڑے میرے دل دی جڑی تمنا ہے وہ دی ترجمانی کر دینا. ایک بار بلا مولا سرکار دے بوہے تے. ایک بار پڑھو سارے ایک بار جڑا جانا چاہتا وہ پڑھے باقی نہ پڑھے. ایک بار بلا مولا سرکار دے بوہے تے. نصیبہ والا پڑھے گا ایک بار بلا مولا سرکار دے بوہے تے. آواز آئے ایک بار ایک بار بلا مولا سرکار دے. پھر جان نکل جاوے دربار دے بوہے تے. پھر جان نکل جاوے دربار دے بوہے تے. اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن کیوں کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے. کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے. جنوں تے
اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن کیوں کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے توجہ رہے بھاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے بھاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے پڑھ لو ایک بار بلا مولا سرکار دے آگے حضرت علی حضور نے فرمایا علی کی حالت بنا رکھی ہے بس علی جو ہویا پھر مشکل آگئی آقا فرمایا گھبرا نہیں حضور نے دوائی نہیں لکھی دراپ نہیں لکھیا عرق گلاب نہیں لکھیا حضور نے اوئی لعاب جڑا صدیق دی ایڑی تے لایا سی علی دی اک تے لایا پھر کدی دکھی نہیں میرے نبی دے لعاب دے کیا اثرات نے میں عرض کر رہا ساں تیرا لعاب ہو رہے نبی دا لعاب ہو رہے تیریاں بیویاں ہو رہے نبی دیاں بیویاں ہو رہے تیرے نواسے ہو رہے نبی دے نواسے ہو رہے تیرے سسرال ہو رہے نبی دے سسرال ہو رہے تیرے داماد ہو رہے نبی دے داماد ہو رہے تیرا پسینہ ہو رہے نبی دا پسینہ ہو رہے جزاک اللہ میاں صاحب اللہ خوش رکھے تو انہوں پریشان نہ ہو جڑے میں دیتے سے اللہ نے واپس کر دیتے اللہ اکبر حضور جیسا کوئی نہیں میں دور چلا گیا میرا عنوان ہی نہیں چاہیے تمہید میں بن چھڑی ہے ساڑھے نبی جیسا آنکھو نا حضور جیسا کوئی نہیں جس طرح حضور جیسا کوئی نہیں حضور دے اخلاق جیسے بھی کسی دے اخلاق نہیں میرا عقیدہ میرے اکابر دا عقیدہ ہے میرے نبی دا سینہ بھی آلہ پسینہ بھی آلہ مکہ بھی آلہ مدینہ بھی آلہ خزینہ بھی آلہ میرے نبی دا تاج بھی آلہ معراج بھی آلہ مزاج بھی آلہ میلاد بھی آلہ زبان بھی آلہ میرے آقا دی لسان بھی آلہ قرآن بھی آلہ کلام بھی آلہ بیان بھی آلہ عنوان بھی آلہ جلال بھی آلہ جمال بھی آلہ خیال بھی آلہ بلال بھی آلہ میرے نبی دی آل بھی آلہ کردار بھی آلہ گفتار بھی آلہ رفتار بھی آلہ مقدی مکائیے محمد دا ہر یار بھی آلہ ہے القاب بھی آلہ اصحاب بھی آلہ ازواج بھی آلہ بنات بھی آلہ صداقت آلہ عدالت آلہ سخاوت آلہ سجات آلہ دیانت آلہ شرافت آلہ فصاحت آلہ بلاغت آلہ ختم نبوت آلہ کملی آلہ کمبل آلہ نالین آلہ میرے محبوب علیہ السلام دا صدیق آلہ عمر آلہ عثمان آلہ علی آلہ طلحہ آلہ زبیر آلہ سعد آلہ سعید آلہ جنہ پہلے کلمہ پڑھیا او بھی آلہ جنہ آخر تے پڑھیا او بھی آلہ میرے محبوب جنہ نو چاہ کے موڑے تے بٹھا لین او بھی آلہ جدے موڑیاں تے آپ بہ جان او بھی آلہ جنو نبی جھنڈا دے وے او بھی آلہ جنو مسلح دے وے او بھی آلہ میرا نبی جس کو رشتہ لے لوے او بھی آلہ جنو رشتہ دے وے او بھی آلہ ہے کیونکہ میرا نبی کملی والا ہے سب تو نرالا ہے آپ تو بعد نبوت دے خزانے نو تالا ہے جڑا نہیں مندا او دا دونا جہانت منہ دونوں ہاتھ کھڑے کر کے دو دفعہ زندہ بات ٹل آ کے کہہ چھڑو تاجدار ختم نبوت
تاجدار ختم نبوت انہوں نے 2 دفعہ آکھن دا موقع دے آکھوں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت دل ایسے ملائے نے بھائی میاں راشد صاحب چلو تسی میں نے پیسے دیتے ہیں تونوں میں ہدیہ دے دینا تاکہ کم برابر ہو جائے تو انہاں سونی لینا ہے مفت دل ایسے ملائے نے دشمن صدیاں دے ایک جان بنائے نے دل ایسے ملائے نے دشمن صدیاں دے ایک جان بنائے نے عربی سلطان آیا عربی سلطان آیا اچیاں تے نیویاں دے سونا فرق مٹان آیا سونا فرق مٹان آیا توجہ رہ سونا فرق مٹان آیا اے سورج چن تارے اصل دے وچ سارے او دے حسن دے لشکارے اے محبوب جو پیارا ہے محبوب جو پیارا ہے جنہاں دا ایمان تازہ ہوئے گا او سبحان اللہ کھنگے محبوب جو پیارا ہے دیکھنے والوں نے دیکھا دیکھنے والوں نے دیکھا عرش کا تارا ہے صدیق و عمر پیارے صدیق و عمر پیارے راہ ہدایت کے 2 شمس و قمر تارے عثمان و علی دیکھو عثمان و علی دیکھو دونوں کی ہستی میں ایمان جلی دیکھو آخری جملے تے تنو سارے مزا جانے کیا شان دلاری ہے فیضان صحابہ کا ہر دور میں جاری ہے فیضان صحابہ کا ہر دور میں جاری ہے میرے معزز سامعین میرے آقا نو اپنے ورگا کوئی نہ کہے میرے آقا نو بڑے بھرا ورگا بھی کوئی نہ کہے میرے محبوب دے تلوے مبارک نال جڑی نالین مبارک لگی ہوئی ہے جڑا انہاں ذریعہ دی توہین کرے وہ بھی بے ایمان ہے تسبیحاں پڑھے تے بیکار ہے کیونکہ سلطان باہو فرماتا ہے تسبیح پھری اے جڑا اچھی اچھی ماشاءاللہ کہہ رہے ہیں نا میرے نال آیا ہے میں انہوں آکھیا سی بھی کوئی اور داد نہ دے وے تے مہربانی کر تو تے میرا بھرم رکھ لیا کر اے سلطان باہو دا شعر میں پڑھن لگا ایک دفعہ ہو پڑھئے نا ایک دفعہ ہو پڑھئے نا ایک دفعہ تے پتر پرچی لے ہمیں پرچہ نہیں ایک دفعہ ہو پڑھئے نا 3 کلو دیسی گھی لگ دا تو میں پھر بھی کیونکہ میاں صاحب میرے یار نے اس لیے میں پڑھنا پہندہ ہے تسبیح پھری جڑے نہیں بولے انہاں تے چھری پھری میں نے بڑے طریقے ہوندے نے تے بڑا سنبھل کے بیان پہ کرنا تسبیح پھری تے دل نیوں پھریا تے کی لینا تسبیح پڑھ کے
علم پڑھیا تے ادب نیوں سکھیا تے کی لینا علم نو پڑھ کے کھٹیا تے کی لینا چلیاں وڑ کے سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کوٹھے کملے پیارے تیرے ایتے اوتے دوی جہانی جوندے تیرے مارے تیرے دونوں پاسے رونق تیری جتے تیرے ہارے تیرے میں کیوں آکھاں میرا میرا تمہیں سب دا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے سولی تے منصور بھی تیرا زکریا تیرا آرے تیرے پاک حسین دے ہوٹھاں اتے نیزے تے بھی نارے تیرے چڑھ دے سورج ڈھل دے ویکھے بجھے ڈیوے بل دے ویکھے ہیرے دا کوئی مل نہ پاوے کھوٹے سکے چل دے ویکھے جنہ دانا جگ دے کوئی او بھی پتر پل دے ویکھے لوکی کہندے ڈال نہیں گل دی اتا پتھر دل بھی گل دے ویکھے رب دی رحمت نالوئے بلیا بندے پانی تے چل دے ویکھے جاگ بنا اے دودھ جم دے نہیں باہو پاوے لال ہومن کڑ کے ہنتے سبحان اللہ ایمان داری نل اچھی کہہ دے تو میرے زور لاون تو صدقے ماشاءاللہ یا اللہ جڑا اچھی نہ بولے گھر جاوے تے آج راتی کنڈی کوئی نہ کھولے باہر کھڑے رہنا پہ اینا زور لان تو باوجود سبحان اللہ ہے تو انو خدا مدینے لے جائے باہر غیبت کر دے وہ محلے والے سن دے نبی دی شان سن کے سبحان اللہ نہ نکل دی میرے آقا ہر لحاظ نال آلہ بولو صورت وچ بھی بولو جد عقیدہ ہو بولے صورت وچ بھی سیرت وچ بھی ظاہر وچ بھی باطن وچ بھی مکے وچ بھی غار وچ بھی ہن اچھی بولیا ہے مزار وچ بھی یاراں دی قطار وچ بھی میرا نبی منبر تے بھی مصلی تے بھی آلائے کملی آنکھو کملی جیڑا تیری کملی دے تھلے آ گیا ایک کملے نے میزبان جڑے میرے ہوندے نات خان بلاندے تسی میرے نال بکو تے بکو ڈبل لفافہ جے میں نات خانہ لالو چنگیاں نہ پڑھا تے واپس کر لینا ایک بندہ قرآن بھی پڑھے بیان بھی کرے تو نال ناتیں پڑھ چھڑے تو ضروری ہے میں وقت ضائع کرنا پر کی کریں انہیں نات خانہ میں تو روٹی کھانی ہے جیڑا تیری کملی دے
تھلے آ گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا اچھا کیڑا کیڑا بندہ چاہتا ہے کہ قیامت والے دن حضور بلا کے اپنی چادر تھلے کھڑا کر لیں جڑا چاہتا ہے ذرا سیدھا ہاتھ کھڑا کرے کہ یعنی انہ کیتا بھی سڑیاں نمازاں بہتیاں نے اسی آپ ہی ٹر جائیں گے حضور تو بغیر جنت نہیں ملنی ذرا سیدھا ہاتھ کھڑا کرو خدا فالج تو بچائے کینسر تو بچائے شوگر تو بچائے اے ہاتھ خدا کسی کمینے اگے پھیلان دا موقع ہی نہ عطا فرمائے جزاک اللہ تھلے ہاتھ کرو تو جڑا جڑا ہاتھ کھڑا کیتا ہے نا اور میرے نال پڑے گا تے پورے تک آواز جاری ہے جانی چاہی دیئے جیڑا تیری کملی دے تھلے آ گیا پڑھو جیڑا تیری ماشاءاللہ اوے جوانو زور لاؤ جیڑا تیری کملی دے تھلے آ گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا جیڑا تیری دوزخ دی اگ تو رہائی پا گیا حشر دے دہاڑے سارے نفس و نفسی کہن گے آخر یا کہ تیری کالی کملی تھلے پہن گے روڑو دی سی بیڑی ساڑی بننے لا گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا گیارہ بج گئے نے مینوں مولانا مینوں انہوں نے کہا سی بھی اسی 11 بجے پروگرام ختم کر تو میں تے ہن شروع کرن لگا یقین جانو فوجی بندہ ہو نا فوجی بندہ تے مارشل لائی گل کردا ہے ایک مولوی صاحب نے تے آکھیا نہیں سبق 10 بجے انہوں نے کہا نہیں پونے 10 تے ہو سکتے نے سوا 10 نہیں او یہ فوجی صاحب میں کہہ رہے سی ذرا بات ٹکو بس کریے یا کو 5-7 منٹ اور توڑو تو لا لیں بولو یار نعرہ تکبیر جو جاگے بیٹھے ہیں بلند آواز سے نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ مقام صحابہ شان اہل بیت نعرہ تکبیر میرے محبوب علیہ السلام دی سیرت بھی اعلیٰ آکو سیرت بھی آواز نہیں آئی صورت بھی ذات بھی بات بھی کھل کے بولو نبی دی ساری جماعت بھی میرے نبی دی وفات بھی میرے نبی دی حیات بھی میرے نبی دا روضہ بھی جس ماں دا روضہ ہے او اماں عائشہ بھی آکھو اماں عائشہ بھی اماں آلہ ہے کہ نہیں جدی حجرے قیامت تک حضور آرام پہ کر دیں وہ کتنی آلہ ہے کیسی شان والی ہے کہ کوئی مدینے اگر الزام لائے تو اللہ خود گواہی دین واسطے قرآن بنا دیندہ ہے میرے محبوب علیہ السلام عید والے دن لوگ عیدگاہ وال جا رہے ہیں حضور انج جی میں کوئی گواچی ہوئی شے ہوندی ہے لب دے پھر دے میرے آقا چل دے چلے گئے مدینے دے چوک دے اندر سونے کپڑے پا کے بچے کھڑے نے ایک دوجے نو عیدیاں مبارک بادیاں پہ دیندے نے میرے سونے نے تکیا ایک بچہ دیوار نال کھلوتا ہے پھٹے پرانے کپڑے نے غسل بھی کوئی نہیں کیتا اکھیاں تو سرما بھی کوئی نہیں پایا خوشبو بھی کوئی نہیں لائی بال بھی خاک آلود نے تے دارو
कतारों कतार रोई जाता है। आका कोल तशरीफ ले गए, अपना रहमत वाला हाथ, बरकत वाला हाथ, सदाकत वाला हाथ, अदालत वाला हाथ, सखावत वाला हाथ, सुजात वाला हाथ, खत्मे नबूवत वाला हाथ, डुबे सूरज नू मोड़न वाला हाथ, चन्न नू तोड़न वाला हाथ, दरख्तां नू कदमां च बुलाण वाला हाथ, पत्थरां तों कलमा पढ़ाण वाला हाथ, नीवियां नू उच्चा फरमान वाला हाथ। मेरे आका ने बच्चे दे सर ते रखिया। बेटा रोंदा क्यों है? जदों कोई हमदर्द मिल जाए ते आहां उच्चियां हो जांदियां ने। बच्चे ने रोना शुरू कर दिता। आका मैं बदनसीब हां, मेरा बाप भी बहुत हो चुके है, मेरी मां भी बहुत हो चुकी है, मेरे रिश्तेदार भी मैनू गल नाल नहीं लांदे। ऐ आका काश के मैं अपनी मां दे नाल ही मर गया हुंदा, मैं अपने बाप नाल ही मर गया हुंदा। अज ये दिन ना देखना पैंदा, मेरा कोई भी नहीं। हजूर ने सीने ना ला के फरमाया जिदा कोई नहीं होता मुस्तफा है। जिन्हों कोई सीने नाल ना लावे उन्हों मैं सीने नाल ला लेना वा। इस वास्ते कि मिखाबे नू आन वसाया सोहने मुहम्मद ने, काबे नू आन वसाया सोहने मुहम्मद ने, रोंदियां नू गल नल लाया सोहने मुहम्मद ने। धीयां निमाणियां नू मार दिंदे हल, धीयां निमाणियां नू मार दिंदे हल, इन्हां बेचारियां नू जिंदा गाड़ दिंदे हल। धीयां दा मान वधाया सोहने मुहम्मद ने, धीयां दा मान वधाया सोहने मुहम्मद ने। मैं मिन्नत करके कवांगा यतीमां दा माल ना खाया कर, गरीबां दा माल ना खाया कर, मिस्कीनां दा दिल ना दुखाया कर। बल्कि रहमत वाले नबी ने फरमाया अगर तेरे कोल कोई यतीम बच्चा खड़ा होवे, अपने बच्चे नू प्यार न करया करके दे ओनू होया बाप याद ना आ जाए। अपने बच्चे नू प्यार न करया करके दे मोई मां ना याद आ जावे। क्योंकि बाप मरे वे बाप मरे शर नंगा होवे, ते वीर मरण कंड खाली। मावा बाज मोहम्मद बख्शा ए कौन करे रखवाली। अजला तूने रोग पुराने अज दे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। तुर जान अगर बाप ते मुड़ के लभदे नहीं। पुत्र भावे लख जहान तू मंदे ने, मां प्यो आखण सारे जग तू चंगे ने। और पुत्रा खातिर गैर पिछे लगदे नहीं। तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप मरे ते सारे हौसले ढह जावन, पुत्र तियां विच मुसीबत पै जावन। ओ लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं। तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं होए, मुड़ के लभदे नहीं। क्योंकि मां दी मिठड़ी बोली सीना ठार दी है। पुत्र कह के मां जद वाजा मार दिए। पुत्र जेकर ख्वाब दे विच भी डर जावे, मां डिवटी देंदी पहरेदार दिए। जिन्ना घरां विच मां नहीं हुंदी उन्हां दे वेड़े छा नहीं हुंदी। पुत्र भावे जान भी मंगण मावा कोलो ना नहीं हुंदी। हजरत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने बेटा रो नहीं, जदों कोई यतीम रोंदा है मैं मुहम्मद नूं अपनी मां याद आ जाती है। जदों कोई यतीम रोंदा है मैं मुहम्मद नूं अपना बाप याद आ जाता है। चल मेरे नाल पकड़ लई हजूर ने उंगली ले गए कर ऐसा जी सोनिया
یتیم لے آیا وا ذرا اینو غسل کرا اینو تیاری کروا اینو میرے پسینے والی خوشبو لا حضرت حسن دے کپڑے منگوا اس یتیم نو پوا میرے موڈیاں تے بٹھا میں دنیا نو دس دیواں جدا کوئی نہ ہووے او دا مصطفیٰ ہوندا ہے تے جدا مصطفیٰ ہووے اسے دا خدا ہوندا ہے میری امی نے نلایا دلایا کپڑے پہنائے اسی تے بڑے بڑے لوگ اپنا پروٹوکول خراب کر بینے ہیں اگر کوئی بندہ آ جائے فقیر ماڑے کپڑے آلا اپنے کول بٹھانا پسند نہیں کر دے اگر پتر بڑی نوکری لگ جائے منصب تے چلا جائے تے باپ پینڈو چادر بن کے چلا جائے بد نصیب بیٹا کہندہ ہے ساڑے پینڈ دا کمی ہے کیونکہ انہوں شرم آ رہی ہے کہ میرا پتر میرا باپ چادر بن کے آئے تو میں پینٹ پا کے بیٹھا تے میں ٹائی لا کے بیٹھا خدا دا واسطہ ہے باپ دا دل نہ دکھانا ماں دا دل نہ دکھانا اخلاق والے نبی نے کر لے آندہ ستے نصیب جاگ پہ اس بچے دے تیری ماں میری ماں ہر حلالی دی ماں سیدہ عائشہ سیدہ طیبہ طاہرہ نے غسل کرایا اکھیں شرما پایا بال سمارے حضرت حسن دے کپڑے منگوائے گئے جنہ موڈیاں تے عید گاول حضور دے نواسے بیٹھ کے جاندے سن آج مدینے دے اندر عجیب منظارے میرے نبی دے نواسے پیدل پہ چل دینے تے مدینے دا یتیم میرے مصطفیٰ دے موڈیاں تے بیٹھ کے عید گاول جا رہے آئے حضور نالے ٹورے جاندے نے نالے گلنا جلائی جاندے نے بیٹا جی ابو یاد ہوں دئی ماں یاد ہوں دیئے آقا بڑے یاد ہوں دے نے حضور فرمان لگے جے تینوں تیرے ابے تو آلہ ابا مل جائے ہو سکا سونیاں باپ تے باپ ہی ہوں دے بھلا کون باپ تو آلہ ہو سکتا ہے فرما آج تو بعد جدو تینوں باپ دی یاد ستاوے میں محمد نو ابو کہنا ہے اللہ اکبر ماں یاد ہوں دیئے جی بڑی تینوں تیری ماں تو آلہ ماں مل جائے آقا ماں ہوں دیئے اللہ نے ماں کو یہ عظمت کمال دی کہ ماں کی دعا پہ مصیبت بھی ٹال دی رسول نے ماں کی اس طرح مثال دی کہ جنت اٹھا کے ماں کے قدموں میں ڈال دی فرمایا آج تو بعد ایسا نو ماں کہنا ہے جدو حضور گزرے اس چوکی چون جدے چوک جب بچے تانا مار رہے سن ہس رہے سن ویک کے جدو ویکیا مدینے دا یتیم حضور دے موڑیاں تے کہن لگے کاش ساڑھا بھی ابا پوت ہو گیا ہوندہ ساڑھی بھی ماں پوت ہو گئی ہوندی آج جنہ موڑیاں تے اے بچہ جا رہے ہیں سانوے موڑے نصیب ہو جاندے فرمایا قسمتاں والے انو نصیب ہوندے نے اے میرے نبی دا خلاق ہے اللہ فرماندہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرا نبی بھی عظیم ہے میرے نبی دا دین بھی عظیم ہے میرے محمد دا قرآن بھی عظیم ہے تے میرے نبی دا اخلاق بھی بولو یار اخلاق بھی عظیم ہے اس وقت میرے دوست اللہ دا شکر پڑھیا کر اللہ عیسائی نہیں بنایا ہندو نہیں بنایا سکھ نہیں بنایا پارسی نہیں بنایا سانو محمد دا غلام بنایا ہے سانو حضور دے نوکران دا نوکر بنایا ہے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے آمب تیرے واسطے انار تیرے واسطے
کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے یہ وہ نبی ہے میرے ٹائم تو 5 منٹ ہوتے ہو گئے نے حضرت فرمایا بھی 1 گھنٹہ بیان کرنا ہے 1 گھنٹہ کیتا ہے انہاں دے واسطے تے اگلی تقریر کریں گا تواڈے واسطے کیونکہ جڑا تسی قسم چکی تو ٹوٹ گئی 11 بجے جلسہ مکانا سی پاکستان تے برات کدی ٹائم تے نہیں آئی جلسہ کی میں ٹائم تے مکے اور جس شادی والے دن جتنے دلہا کوڑ مار دیں اجی پھر دے ہو سیال کوٹ ہوتے ہیں اے ڈس گیالی میں لنگ آیا بیٹھا جے وہ کتے ہوندے نہیں سیال کوٹ بھی نہیں سیال کوٹ دی کڑی دکان تے میک اپ کروا رہے ہیں بیوٹی پارلر سبحان اللہ میں کہ جڑے رنگ کڑنے نکل لے پوری زندگی رنگ ہی کڑنے نہیں حضور ملے اخلاق والا نبی ملیا اپنے اندر اخلاق پیدا کرو شکر پڑھو کہ حضور دے غلام ہے کرم بن کے سونا جی آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا کرم بن کے سونا جی آ پڑھو سارے کرم بن کے سونا یقین جانو مجھ دے تلو کٹا کھچنا تے میں اپنی سنی قوم کو داد لینا بڑا مشکل کدی مخالفین میں سنو نا اتحاد رہے دو واہ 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 تو تواڈے منہ جو جملے کڈھان واسطے منتاں کرنی پیندی یا اللہ تانوں بولن دی خدا توفیق دے کرم بن کے سونا آنکھو کرم بن کے سونا جی آیا نہ ہوندا درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا مقدر دا ایک ساواتیلہ نہ ہوندا ساڈی تے یارو سواوی نہ لبدی جے سونے نبی دا وسیلہ نہ ہوندا کرم بن کے سونا جی آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا سانو تے یارو گناہاں دی دھوپ ساڑ دیندی یہ سر تے محمد دا سایہ نہ ہوندا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کہتے کہتے چاول شاول ہے نا واسطے کہ سکا جلسہ ہے یا تو اسی بخشے ہو لوگوں کو یقین جانو ورنہ ساڑھے پاسے پتہ کی رواج ہے اپنی کھا کے آؤ ساڑھی لے کے آؤ اللہ تمہیں سلامت رکھے بھئی جنہاں مولویوں نے بھی چاج دی روٹی کھوائیے تے توانو بھی چاول شریف کیونکہ جدو نسبت حضور نال ہو جائے نا ساڑھے چاول بھی شریف ہو جانے ویچ مرغا شریف ویسے یہ جڑا مرغا انہاں پایا ہے نا ہے بڑا شریف جتے کھلار دے ہونا خدا دی قسم سے بہت ہی کھلوتا ہوتا ایڈا شریف مرغا میں زندگی چنی دیکھ اللہ اس جلسے نو قبول فرمائے اس تو قبل کے دستار بندی ہوئے دعا ہوئے میرا بھائی ریاست فروقی علماء دا خادم ہے غریب ساتھی ہے توڑے سامنے نعت پڑے گا سارے حضرات دل کھول کی دی خدمت کرنا اس بعد انشاءاللہ دستار بندی ہوئے گی پھر دعا ہوئے درود پاک پڑھا جی اللہم صلی اللہ